صلی اللہ علیہ تھوڑی اچھی ذرا جڑے دل وچ وسدا اے یارو پیار محمد دا کلام حضور میں پڑھوں گا آپ نے کائنات کا سب سے پیارا نام لینا ہے اور بلند آواز سے لینا ہے اور دونوں ہاتھ بلند کر کے لینا ہے تسی کہنا ہے محمد دا کیڑا کیڑا میں اشارہ کرا تو اچھی لے گا نا جڑا اچھی لے سکتا ہے اس ٹھنڈ دے وچ بھی اتنی دیر بین تو بعد بھی ماشاءاللہ ہن تھلے کرو جدوں میں اشارہ کراں تے تسی دوویں چوک کے سینگ دا ٹیلا کہنا محمد دا ڈن ہو گیا جی جڑے دل وچ وسدا اے یارو پیار محمد دا جڑے دل وچ وسدا اے یارو پیار دا جڑے دل وچ وسدا اے یارو پیار محمد دا جڑے دل وچ وسدا اے یارو پیار محمد دا انشاءاللہ او ویکھے گا دربار محمد دا انشاءاللہ او ویکھے گا دربار دربار محمد دا آقا دی شان قرآن پہ دسدا کردار محمد دا قرآن پہ دسدا کردار محمد دا میدائی حلیمہ تو لکھ پتہ کیوں کیونکہ کئی بار اس چمے آئے کئی بار اس چمے آئے رخ سار